جناب چوہدری نصیر احمد چیمہ صاحب، اج دی نشست دے مہمان خصوصی، میں انہاں دی نذر اک نظم چھوٹی جہی کرنا چاہنا جی۔ ہک گھڑی ہک سجن دی ملاقات وچ، چیمہ صاحب، ہک گھڑی، شاہ جی، اچھا، ہک گھڑی ہک سجن دی ملاقات وچ، تے چن دی 14 دی سوہنی جہی رات وچ۔ ڈردے ڈردے میں اس نوں گزارش کیتی، چیمہ صاحب، ڈردے ڈردے میں اس نوں گزارش کیتی، تے نال ہنجواں وی میری سفارش کیتی۔ مینوں غربت دے ڈر توں چھڑیسو تاں نہیں؟ چیمہ صاحب، مینوں غربت دے ڈر توں چھڑیسو تاں نہیں؟ مہنا مینوں غریبی دا دیسو تاں نہیں؟ کجھ دیر تائیں اوہ سوچیندا رہیا، کجھ دیر تائیں اوہ سوچیندا رہیا، ڈونگھی سوچاں دے وچ مسکرا اٹھیا۔ اسے لوڑ توں ہتھ اٹھائے سجن، ایہہ ہتھ نپ کے گل وچ چا پائے سجن۔ سسکیاں بھر کے مینوں آکھن لگا، سسکیاں بھر کے مینوں آکھن لگا، شاکر صاحب، میں ایہہ سانگا نبھیساں ہے اللہ گواہ۔ سیال صاحب، میں ایہہ سانگا نبھیساں ہے اللہ گواہ۔ وت اساں بد نظر دا شکار ہو گئے، تے بار ہنجواں دے ساتھے سوار ہو گئے۔ ہجر سانوں زمانے تے کر جٹ گیا، اوہ کدائیں پھٹ گیا، میں کدائیں پھٹ گیا۔ کہیں جانن آلے مینوں ہے دتی خبر، کہیں جانن آلے مینوں ہے دتی خبر، تیرے لگدے دا کہیں جا تے وسدا ہے در۔ شاہ صاحب، کہیں جانن آلے مینوں ہے دتی خبر، تیرے لگدے دا کہیں جا تے وسدا ہے در۔ میں پچھدا پچھاندا تے ڈھاندا ڈھپاندا تے دھکے کھاندا گیا۔ اوندے شہر دے دریبان پچھیا، شاکر صاحب، اوندے شہر دے دریبان پچھیا بڑے کار وچ۔ اوندے شہر دے دریبان پچھیا بڑے کار وچ، توں کون ہیں، کیوں کھڑا ہیں اجنبی شہر وچ؟ ایہو کیتا جواباً عرض میں، پکھی واساں دا کیہڑا ٹکانا ہوندا ہے، بکھا بانا تے ہر دا پرانا ہوندا ہے۔ اسے کشمکش چ صاحب قوال آ گیا، تے کاہلا کاہلا اوہ غصے دے نال آ گیا۔ میں بوہے تے ونج کے دتی صدا، آئی آواز ہے منگتا ذرا ٹھہر جا۔ دل آکھے نہ ہٹ کے میں گھر ونجاں، میں کھلوتا کھلوتا اتھائیں مر ونجاں۔ رات پے گئی ہنیرے، توں ڈر نہ ونجیں، اوہدی تلقین آ گئی۔ رات پے گئی ہنیرے، توں، چیمہ صاحب، ڈر نہ ونجیں، بال وٹے مریسن، توں مر نہ ونجیں۔ ایہو کجھ آکھ کے در نوں ولا چھوڑیوس، فیصلہ اپنے دل دا سنا چھوڑیوس۔ توں وی بدنام ہوسیں، میں وی بدنام ہوساں، توں آویں نہ ول۔ بھریا میلہ چھڑیوے تاں بہتر ہے گل۔ کندھا نپ کے میں اج کل کھلوندا وداں، اوہ وی روندا ودا ہے، میں وی روندا وداں۔ جناب، میں پنجابی ادب دے بہت ہی اک بہت ہی اچھے نامور لکھاری اور جنہاں دا ادب دے نال بہت لگن ہے، بہت۔ اور میرا خیال ہے ایہہ جس، رانجھا صاحب جس دھرتی دے نال تعلق رکھدے نیں، اوہ ہے ہی ویسے بیسیکلی عاشقاں دی دھرتی اور لکھاری لوکاں دی دھرتی ہے۔ میں جناب دعوت دیاں گا میاں نصر رانجھا صاحب نوں کہ اوہ سٹیج تے آؤن اور اپنا من بھاونا کلام سناؤن۔ مہمان گرامی، معزز مہمان تمام نوں بندہ ناچیز میاں نصر دی طرفوں سلام ہووے۔ سب توں پہلے جی عقیدت وچ شعر ہے جی کہ کر ثابت قتل حسین دے وچ کیویں، جرم یزید دا کوئی نہیں۔ کر ثابت قتل حسین دے وچ کیویں، جرم یزید دا کوئی نہیں۔ افسوس ہے حق تے باطل دی تن کیوں پہچان وی ہوئی نہیں۔ کیویں جرات آئی شمر دی قتل کریندا، اسے گل دی ونڈ کیتی ہوئی نہیں۔ لب پاک تے منظر سوٹی دا اکا اج تائیں نظر آیا ہوئی نہیں۔ اگے جی شعر ہے، اگے چلدے پین دوہڑے جی، پر میں غزل توں شروع کرساں فرخ صاحب، کہ میں رج زمانہ چھانیا لئی سکھاں دی کنسو۔ میں رج زمانہ چھانیا لئی سکھاں دی کنسو، نہ دھپ چھاں نوں ویکھیا، نہ ویکھے ہاڑ تے پوہ۔ او ددھ مدھانی رڑھ کے تے چرخے دی ملہار، کیونکہ پنجابی کلچر نوں، او ددھ مدھانی رڑھ کے تے چرخے دی ملہار، او او کچے مٹی دے بھانڈے تے روٹی پکنی لوہ۔ میں رج زمانہ چھانیا، لئی سکھاں دی کنسوہ۔ او سب یار پٹولے گڈیاں تے چینے دے چھنکار۔ سب یار پٹولے گڈیاں تے چینے دے چھنکار۔ ساری رات ورھیں دی کھیڈنا، کھیڈدیاں پھٹنی پوہ۔ میں رج زمانہ چھانیا، لئی سکھاں دی کنسوہ۔ اک نا ونگاں دا ذکر اے کہ ونگاں چم اکھیں تے لاون، بھن بھن کڈھنے پیار۔ ونگاں چم اکھیں تے لاون، بھن بھن کڈھنے پیار۔ سب یار کھڑی گئے ویہدیاں، گلی جگ تے اوپری لوہ۔ میں رج زمانہ چھانیا، لئی سکھاں دی کنسوہ۔ پرانا زمانہ شیرازی صاحب کہ او ڈیوے نال پڑھائیاں، ستھی لوک پریال۔ او ڈیوے نال پڑھائیاں، ستھی لوک پریال۔ اکھیں ویکھن نوں ہن لوہندیاں او رسماں ریتاں جو۔ میں رج زمانہ چھانیا، لئی سکھاں دی کنسوہ۔ آخری مصرع اے جی کہ بنا دستک کسے دے گھر وچ نہیں وڑدے لوک پرائے۔ بنا دستک کسے دے گھر وچ نہیں وڑدے لوک پرائے۔ دکھاں چپ چپیتا وڑ کے لئے سکھ نصر توں کھوہ۔ میں رج زمانہ چھانیا، لئی سکھاں دی کنسوہ۔ اسے ضمن چ دوہڑا جی کہ او مک گئے کھڑک مدھانیاں دے، کدے وگ گئیاں پتہ نہیں جٹیاں۔ او مک گئے کھڑک مدھانیاں دے، کدے وگ گئیاں پتہ نہیں جٹیاں۔ ددھاں نال ددھل کے بھج بھج گئے، انج ویلے چیسیاں وٹیاں۔ رت نال رنڈیپے گل پے گئے، نویں دور تے جدن توں سٹیاں۔ رت نال رنڈیپے گل پے گئے، نویں دور تے جدن توں سٹیاں۔ اج پگاں دے نصر حیا مک گئے، اساں ایہو کجھ کھٹیاں کھٹیاں۔ اگے شعر اے جی کہ فرخ صاحب کہ بندے اپنے نصر مرا گھتدن، باہروں کون اے جرأت کریندا اے؟ بندے اپنے نصر مرا گھتدن، باہروں کون اے جرأت کریندا اے؟ وس لگدیاں سر توں دشمن نوں، راہ کملیا کدن کوئی دیندا اے؟ تے ساہ جے تائیں نک چوں آندی رہے، بندہ ہر اک وار ڈکیندا اے۔ سروں جھلے تاں ڈھاندی اے پگ سر توں، ویسے پگ نوں کون سٹیندا اے؟ اک دو شعر ہور جی کہ شعر اے کہ سینہ زوریاں کردا اے اللہ دیا بندیا، گٹھاں نال کچھیندے کوہ نہیں۔ بابا جی، سینہ زوریاں کردا اے اللہ دیا بندیا، گٹھاں نال کچھیندے کوہ نہیں۔ لجپال پریتاں شرم ملاحظے، رہے نصر زمانے او نہیں۔ تے کھوہ واہندے نی اکثر واریاں تے، ضداں چھڈ دے کملیا رو نہیں۔ پباں پیراں ہیٹھ جناب دے بھوئیں کائی نہیں، ایڈا پباں دے بار توں ہو نہیں۔ اگے جی کہ چیمہ صاحب کہ منہ کدن ڈکیندن بندیاں دے، وتھ ملک نوں جدن دیوی گئے۔ منہ کدن ڈکیندن بندیاں دے، وتھ ملک نوں جدن دیوی وے۔ دھکے لگدن بھیڑ اچ قدماں توں، جس ویلے تھڑک ونجیوے۔ تے اے پہلے سوچیے سوڑی جا تے، بڑ نصر نہ قطعاً مچیوے۔ کاں لازمی آن کے چھل چھڈدن، ننگا جدن وی زخم دسیوے۔ آ ویندی اے سمجھ زمانے دی، جدوں نصر جھلیوے چنڈ نوں۔ آ ویندی اے سمجھ زمانے دی، جدوں نصر جھلیوے چنڈ نوں۔ لیا جان کے میٹ اے اکھیاں نوں، تک اوپری وقت دی ونڈ نوں۔ ہکو مخلص سجن وی کافی ہوندا اے، کے کرنا اے جھار ترنڈ نوں۔ پباں بھار کھلون دا کے فائدہ، اج کوئی نہیں ویہدا کنڈ نوں۔ بھلے وقت دی گل اے، ملک دیاں ہن نصر تے مکدیاں ویاں۔ بھلے وقت دی گل اے، ملک دیاں ہن نصر تے مکدیاں ویاں۔ ساڈے بھرم شرم تے بخت دیاں ہائی دیندا جگ تشبیہاں۔ پٹے پیر نصیب دی دھرتی توں، حالات چا جتیاں پیاں۔ ہن پیر سنبھال کے رکھنے پوندن، کمزوریاں ویکھ کے نیاں۔ رب راکھے۔